میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ إِنَّهُ سَمِيعٌ عَلِيمٌ وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ اور اگر توانوں شیطان والوں کوئی وسوسہ آن لگے فَاسْتَعِذْ بِاللَّهِ فوراً اللہ دی پناہ مانگ لیا کرو إِنَّهُ سَمِيعٌ عَلِيمٌ بے شک اللہ تعالی سننے والے جاننے والے نے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے جس مقام عالی شان میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا نوواں سپارہ سپارے دا رکوع 14واں سورت دا نام سورہ اعراف سورت دا رکوع 24واں معاشرے دے اندر انسان نو جیڑیاں چیزاں آئندہ جمعہ پچھلا بازار
ادھر کنات لا کے بند کر چڑیا کرو، بڑی بدمزگی ہوندی ہے۔ معاشرے دے اندر جیڑیاں چیزاں انسان دی عزت اور وقار دے اندر اضافہ کر دیا نے، اور جیڑیاں چیزاں انسان نو اپنے دیاں نظراں چوں ہی گرا دیندیاں نے، او باتاں او خصلتاں او بندے دے اندر صفتاں اور او خوبیاں جو انسان نو بیگانے دی نگاہ دے اندر بھی معزز اور معتبر بنا دیندیاں نے، اینا چیزاں دی نشاندہی اللہ دے قرآن نے فرمائی ہے، اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوتوں بیان فرمائیاں نے، جیڑی چیز انسان نو بے قدریاں بنا دیندی ہے، اپنے کولوں بھی بندہ کنی کترا کے لگ جاندا ہے، وہ ہے انسان دی طبیعت دا غصہ۔ میری گزارشات اور معروضات ہون گیا کہ غصے دے اندر بھی انسان نو نرمی پیدا کرنی چاہیے، غصے تو بچے اور اپنے اندر نرمی پیدا کرے۔ میری پوری گفتگو دا اج خلاصہ غصے تو بچو اور اپنے اندر نرمی پیدا فرماؤ۔ اے خصلت نرمی والی انبیاء دی خصلت ہے، بلکہ خود عرش والے خدا دی خصلت ہے۔ نرمی پیدا کرنا انبیاء دی صفات نے، بلکہ عرش والے خدا دی صفات نے۔ اور غصے تو بچو کہ غصہ انسان نو اپنے دیاں قدراں نظراں دے اندر گرا دیندا، اور اے دے کولوں بچن دا طریقہ او اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، خود رب العالمین دے قرآن نے بیان فرمایا۔ آؤ ذرا غور فرمانا، نوٹ فرمانا، اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ إِنَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ رہی بات ہے کہ غصہ انسان نو آنا ہی نہیں چاہیے، نہ اے تے انسان دی فطرت دے اندر یہ چیز شامل ہے کہ ہر بندے نو غصہ آ جاندا ہے۔ بعض دفعہ بندے نو اپنی کوئی بے ادبی کرے، توہین کرے، او دے تے غصہ آ جاندا ہے۔ کوئی بندہ کسے دی اولاد نو برا آندا ہے، او دے تے غصہ آ جاندا ہے۔
کوئی بندہ اگر دل دے اندر نیکی دا جذبہ تے او بندہ اگر برائی کردا اللہ دے دین دے احکامات دا مذاق اڑاندا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دی مخالفت کردا او دے تے بھی غصہ آ جاندا یعنی غصہ آ جانا ایک کوئی بڑی بات نہیں لیکن او دا طریقہ جڑا اس غصے نو استعمال کرنا جڑا اونوں اچھے طریقے نہ استعمال کیتا جائے ایک غصہ آوندا انسان نو کہ کوئی بندہ برائی کردا پیا نیکی تو لوکاں نو روکدا پیا آپ تے اس بد نصیب دے حصے چ نیکی ہے نہیں تے لوکاں نو بھی نیکی تو باز رکھدا تے شریعت اسلامی دا مذاق اڑاندا او دے تے غصہ یقیناً آنا چاہیے اور اونوں ہر طرح برائی دے کولوں روکنا چاہیے برائی دے کولوں ہر طریقے نہ اونوں باز رکھنا چاہیے اور یہی وجہ کہ آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر برائی ہوندی ویکھو انہوں اپنے ہاتھ نہ کنٹرول کرن دی کوشش کرو ہاتھ نہ روکن دی کوشش کرو اگر اینی جرت نہیں رکھ دے زبان نہ روکن دی کوشش کرو یہ بھی اگر طاقت نہیں رکھ دے تے کم از کم اپنے دلوں ہی انہوں برا سمجھن دی کوشش کرو فرمایا ذالک اضعف الایمان اے ایمان دی سب تو کمزور دلیل ہے تے کمزور نشانی ہے سب تو کمزور ایمان ہے کہ بندہ برائی ہوندی ویکھے او دے تے غصہ بھی آندا برداشت بھی نہیں کردا لیکن نہ تے ہاتھ نہ روکن دی طاقت ہے نہ انہوں زبان نہ روکن دی طاقت ہے ہاں البتہ اپنے دلوں انہوں بریا جان سکتا ہے اللہ کرے کہ ساڈے اندر او جڑی پہلی خصلت ایمان والی ہے برائی ہوندی ہے تے ہاتھ نہ روکن دی توفیق مل جائے یا کم از کم سانو اللہ ذوالجلال اب ایسا ایمان نصیب فرما دے اسی انہوں اپنی زبان نہ روک سکیے اللہ ذوالجلال فرماندے نے وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ إِنَّهُ سَمِيعٌ عَلِيمٌ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غصہ جڑا شیطان دی وجہ تو آندا شیطان بندے نو بھڑکاندا تے بندے دی طبیعت دا غصہ طبیعت دی گرمی وی تے ہوندی ہے انسان غصے وچ آئی جایا کردا میں قربان جاواں اللہ دے بڑے برگزیدہ بڑے پیارے نبی نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام تے بڑے سخت طبیعت دے مالک نے جناب اسرائیل علیہ السلام تشریف لے آئے نا جناب رب العالمین نے مینو بھیجے کہ میں تو اڈی روح قبض کر لا رب کو جاندا سنیہا آ گیا پیغام آ گیا اللہ دے نبی انے غصے چاہے انے جذباتی ہوئے کہ تھپڑ ماریا تے اکھ دا ڈیلا ضائع کر دیتا رب العالمین دے حضور گیا مولا چنگے بندے کو کلے ہی اور تے انی سختی نہ میں نہ پیش آئے انہیں اللہ اللہ فرمایا انج کرنا واپس جا تے جا میرے پیارے موسیٰ علیہ السلام نو کہہ دے جناب اجے دنیا تو آن نو جی نہیں کردا حالا نبی دا دنیا تے رہن دا دل بھی نہیں کردا نہ دنیا دیاں رنگینیاں نال پیار نہ دنیا دے حسن و جمال نال پیار نہ دنیا دے کاروبار نال پیار نہ دنیا دے زیب و زینت نال پیار نہ دنیا دے عیش و آرام نال محبت اور نبی دے انہاں چیزاں تو اونجی بالا تر ہویا کردا نبی دی خواہش تے تمنا اے وے کہ زیادہ تو زیادہ اللہ دی توحید دا پیغام عام ہو جائے اللہ دا پیغام لوگاں تک پہنچایا جا سکے حق حق دا اظہار کیتا جائے سچ سچ دی دعوت عام کیتی جائے اے انبیاء علیہم السلام دا مشن تے شیوا فرمایا جانا تے میرے نبی نو جا کے
لکھو اے موسیٰ پیارے اجے آن نو جی نہیں جے کردا تے انج کرو نا کسے بیل دی کمر تے ہاتھ رکھو. بیل دی کمر تے تاں کھیا کہ سب تو باریک وال شاید اے دا ہی ہوندا. فرمایا اے دی کمر تے ہاتھ رکھو جننے وال ہاتھ دی ہتھیلی تھلے آن گے انے سال تواڈی عمر ودا دتی جائے گی. تے پوچھیا پھر اینے سال جو ود جائے تے پھر فرمایا پھر وہی کچھ جڑے لئی میں کم اگے آیا تھا وہی کم پھر بھی ہونا. فرمایا اینے عرصے بعد تو جانا تے پھر ہونی میں جان لئی تیار. یعنی طبیعت دے اندر غصہ اے تے ایک فطری بات ہے. اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فاستعذ باللہ. جدوں غصہ آ جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا غصہ شیطان والوں آوندا ہے. شیطان بندے نو بھڑکاندا ہے, شیطان بندے نو غصہ دلاندا ہے تے انسان دے دل دے اندر ایک شعلہ پیدا ہوندا ہے. انسان غصے وچ آ جاندا ہے. آپ فرماندے نے شیطان بھڑکاندا ہے غصہ پیدا کردا ہے. کیوں؟ شیطان نو رب نے اگ تو پیدا فرمایا ہے تے اگ دا توڑ کی ہے. پتا جی اگ دا توڑ کی ہے؟ اگ دا توڑ پانی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے شیطان نو رب نے اگ تو پیدا فرمایا اے انسان نو غصہ دلاندا بھڑکاندا ہے تے آقا فرماتے نے اگ دا توڑ پانی ہے. اگر کسے بندے نو بہتا غصہ آ جائے چھیتی نال وضو کر لے, وضو دی برکت نال اللہ اے دا غصہ ختم فرما دے. سبحان اللہ سبحان اللہ. واہ دلاں دیا حکیم نبیا, دلاں دیا طبیب نبیا. تو زندگی گزارن دے کیسے سنہرے اصول ساڈے واسطے وضع فرما دیتے نے. سبحان اللہ. قربان اس پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو نکلے الفاظ تو سنو قرآن دا دوسرا مقام. اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اللہ اپنے بندیاں دی خوبی بیان فرمان لگے نے. خوبی کی ہے اللہ فرماتے نے الذین ينفقون فی السراء والضراء فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب ترجمہ کیے, ترجمہ نوٹ فرما لو. اللہ فرماندے نے بَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ. دوڑو او لوگو دوڑو, نس نس کے آؤ, دوڑا لا لا کے آؤ. کدھر آؤ؟ إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ. اپنے رب دی بخشش وال آؤ, اپنے رب دی مغفرت وال آؤ, اپنے رب دیاں مہربانیاں وال آؤ, اپنے رب دیاں کرم نوازیاں وال آؤ. وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ. ایسے جنت دی طرف آؤ کہ جدی چوڑائی لمبائی زمین و آسمان دے نالوں بھی زیادہ. وَعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اگے اللہ اپنے بندیاں دی خوبی بیان کر رہا نے, صفتہ بیان کر رہا نے.
اور وہ صفتاں کی نے الذین ينفقون فی السراء کہو سبحان اللہ الذین ينفقون فی السراء او بندے اللہ دے راہ وچ مال خرچ کر دین اللہ دے راہ وچ دولتاں خرچ کر دین الذین ينفقون فی السراء والضراء اور جدو بندے کول 4 ٹکے ہون اودوں تے ہر بندہ ہی خرچ کردا اللہ توفیق عطا فرما دیندے نے بندہ سمجھدا جتھے لکھاں کروڑا روپیہ اپنی جائیداداں تے خرچ کرنا اوتھے کو 2 4 10 لاکھ روپیہ کسے مسجد تے لگ جائے کسے مدرسے تے لگ جائے اے ہی چلو غنیمت ہے اوے اے بندہ ہے تے اے بھی بڑا خوش نصیب ہے کہ اے دی دولت دا حصہ جیڑا او دولت جیڑی رب العالمین نے عطا فرمائی ہے اس دولت دے حصے جو جتھے اور دنیا دے کماں کاراں تے خرچ کردا نال اللہ دیاں مسجداں تے اللہ دے گھراں تے خرچ کردا اور میں قربان جاواں پھر سارے دولت مند سرمایہ دار تے سارے مالدار ایک جیسے نہیں ہوندے ایک مالدار ہوے جدا پیسہ کنجراں تے خرچ ہوندا ایک مالدار ہوے جدا پیسہ شراباں تے خرچ ہوندا ایک مالدار ہوے کہ جدیاں دولتاں جناب ڈوماں تے خرچ ہوندیاں نے ایک مالدار ہوے جدا پیسہ سینمیاں تے خرچ ہوندا ایک مالدار ہوے جدا پیسہ ٹھیٹھراں تے خرچ ہوندا ایک مالدار ہوے جدا پیسہ غریباں نو نیچا دکھان واسطے خرچ ہوندا ایک مالدار ہوے جدیاں دولتاں اللہ دی نافرمانی چ خرچ ہوندیاں نے اور صدقے جا ایک مالدار ہوے جدا پیسہ خرچ ہوندا تے رب دے گھر وچ خرچ ہوندا اور پھر پیسہ رب دے راہ چ خرچ کر کے اتراندا نہیں آکڑدا نہیں فخر نہیں کردا تکبر نہیں کردا ٹنڈورے نہیں پھٹدا پھردا مجلساں محفلاں اعلان نہیں کردا پھردا میں فلانی مسجد تے اتنا دے دیتا میں فلانا مدرسہ چلا رہا میں فلاں مسجد چلا رہا میں غریباں واسطے اے کرنا میں مسکیناں واسطے ٹنڈورا نہیں پھٹدا انہاں تے احسان نہیں چڑھدا بلکہ اپنا سر سجدے دے اندر رکھ کے اس مالک دے سامنے ادھی رات ویلے اٹھ کے روندا تے گڑ گڑاندا اللہ تیرا کروڑوں بار احسان ہے کسے دا پیسہ کنجراں تے خرچ ہوندا سینمیاں تے خرچ ہوندا تو مینوں مال عطا کیتا ربا تیرا کروڑوں بار شکر ہے میرا مال خرچ ہوندا تے تیرے راہ تے خرچ ہوندا او خوش نصیب بندے اللہ فرماندے نے الذین ينفقون فی السراء الذین ينفقون فی السراء والضراء جدو ہاتھ سوکھا ہوندا اودوں بھی خرچ کردا ہے والضراء پاویں ہاتھ تنگ ہوئے رب دے راہ وچ دین تو پھر بھی ہاتھ پیچھے نہیں کردا کول ہوئے پھر تے بندہ خرچ کردا بہتا ہوئے تے خرچ کردا وہ بھی گل بڑی اچھی تے مزیدار ہے پر اے دے نالوں بھی چنگی گل اے کول تھوڑا ہوئے تے او بھی اللہ دے راہ وچ خرچ کر چھڑے الذین ينفقون فی السراء بات آئیے ہائے مینوں یاد آیا چونکہ اللہ والا فوت ہو گیا اس واسطے فوت ہونے بعد اگر کسی دی نیکی خوبی دسی جا تے گناہ حرج نہیں میاں نذیر سیالکوٹ والے رحمت اللہ علیہ اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے ایک بار گل سنان لگے کہنے لگے حضرت یزدانی صاحب نے گجراں والے جمعہ پڑھایا چندے دی اپیل کیتی مسجد واسطے کہنے لگے میں بیٹھیا کیلکولیشن کیتی بھی اس وقت کل پیسے میرے کو کنے نے میں حساب لایا کل پیسے میرے کو 1.25 لاکھ روپیہ تے 50,000 اٹھ کے مسیتے دے 50,000 مسجد دے دیتا آندا جدن دا او دیتا رب نے رنگ ہی لا چھڑے رونق ہی لاتیاں نے برکت ہی پیدا فرما دیتیاں نے اے سوکھے ویلے بندہ خرچ کرے اے بھی
بڑی بڑی گل ہے تے جے پلے تھوڑا ہوئے تے پھر بھی خرچ کرے اے اس تو بھی بڑی بڑی گل ہے اللہ فرماندے نے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ جیڑی گل میں سمجھانا چاہنا وہ تے ضمن آئی گیا نا جیڑی گل میں سمجھانا چاہنا اللہ فرماندے نے والکاظمین الغیظ اللہ والے او وی نے جڑے اپنے غصے نو پی جاندے نے اللہ والے اونے والکاظمین الغیظ اونے جڑے اپنے غصے تے کنٹرول کر جاندے نے اپنا غصہ پی جاندے نے والعافین عن الناس تے لوکاں تو درگزر کر دیندے نے معاف کر دیندے نے واللہ یحب المحسنین اللہ ذوالجلال والی کرام احسان کرن والیاں نو بڑا ہی پسند فرماندے نے میں قربان جاواں اللہ تیرے قرآن دیاں آیاتاں تو لاکھ وار صدقے جاواں تیرے پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو نکلے ہوئے الفاظ تو میرے آقا نے فرمایا اپنے غصے تے کنٹرول کرنا قرآن نے بھی کہا اپنے غصے تے کنٹرول کرنا اور غصے دیاں بھی مختلف قسمان نے اے خطبات جمعہ دے اندر میں اس قسم دے مسائل تا زیر بیاس لے آنا کہ جنہ دا روز مرہ دی زندگی نا ساڈا تعلق رہندا ہر ویلے واسطہ رہندا اس واسطے انہاں چیزاں نو اے صرف سنن سنان دی حد تک نہ رکھیا کرو بلکہ اپنے دل و دماغ دے اندر جگہ عطا کریا کرو اور اپنے دن رات گزرن والے جڑے نے انہاں دے اندر ایک قرآن و سنت والے کیمیا نسخے نو اپنان دی کوشش کریا کرو میرے تے تواڈے آقا علیہ السلام نے فرمایا ابن آدم یعنی جناب آدم علیہ السلام دی اولاد نو اللہ نے مختلف حصیاں دے اندر مختلف طبقیاں دے اندر تقسیم فرما دیتا ہے آقا کیڑے کیڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ایک بندہ اوے طبیعتاں مختلف نے ساریاں طبیعتاں ایک جیسیاں ہوندیاں سارے گرم بھی نہیں ہوندے تے سارے نرم بھی ہوندے طبیعتاں وکھریاں وکھریاں نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندہ ہووے جنوں غصہ دیر نال آوندا ہے ہوندے نے کئی ایسے بندے آندے نے جی انہاں اتوں تے پاویں بلڈوزر بھی لنگ جا سی نہیں کردے میرے آقا فرماندے نے ایک بندہ ہووے جنوں غصہ بڑی دیر نال آوندا ہے تے جدوں آ جاندا ہے بڑی جلدی غصہ ٹھنڈا ہو جاندا ایک اس طبیعت دے بندے نے ایک ہور طبیعت دے مالک نے انہاں نوں غصہ جلدی آوندا تے جلدی ٹر جاندا ہے انج دیاں طبیعتاں بھی ہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انج دے بندے بھی ہیں کہ جنہاں نو غصہ آوندا جلدی ہے تے جاندا بڑی دیر نال اے بہت ہی کوڑا نالے کریلا نالے نیم چڑا اے بہت کوڑا بندہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے جنیاں طبیعتاں آقا نے گنوائیاں نے انہاں چوں سب تو چنگا بندہ ہووے جنوں غصہ آوندا دیر نال تے چلے جلدی جاندا ہے آوندا کدی کتے مدتاں بعد آوندا دیر نال تے جے غصہ آ جائے تے پھر جلدی ختم بھی ہو جاندا ہے اے بندہ سب تو چنگا سب تو بہتر تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سب تو بری طبیعت دا بندہ ہووے جنوں آوندا تے غصہ جلدی ہے تے جاندا دیر نال ایویں منٹوں پہلے ہی پھڑک ڈنڈیوں باہر ہوندا ماڑی جی کسے نے گل کیتی ہے تے اپنے آپ تو باہر ہو گیا لالا لالا تے بو بو بو
بو کر کے مجلس چ اٹھ کے نس گیا آندا تے غصہ جلدی ہے لیکن جاندا دیر نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غصہ آ جائے تے زمین تے لیٹ جایا کرو اس واسطے اگ دے شولے میں پہلا دسیا نا غصہ شیطان والوں ہوندا ہے شیطان اگ تو بنیا انسان دے دل وچ چنگاری پیدا ہوندی ہے تے جدوں اگ بلدی ہے بھاویں تھوڑی لو ہوئے اگ جدوں بلدی ہے اے دے شولے آسماناں ول اٹھدے نے تے مٹی جڑی ہے او دی فطرت نیچے ہی جاندی ہے میرے آقا فرماندے نے غصہ آئے تے لیٹ جایا کرو لمبے پہ جایا کرو واہ سبحان اللہ آقا میں تہاڈی عظمت تو صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا ایک پروانہ آیا آن والا ایک جانثار آیا آ کے عرض کردا سونیا مینوں کوئی نصیحت فرما دیو تے میرے پاک پیغمبر انہوں نصیحت فرما رہا نے نصیحت کی ہے اے دے ویچی ساریاں گلاں آ گئیاں نے اللہ دے نبی جی مینوں نصیحت فرما دیو آپ فرما دے نے لا تغضب اوے غصے چ نہ آیا کر اے جننے رولے پیندے نے غصے تو نہیں پیندے فوری طور تے انسان غصے وچ آیا بلڈ پریشر ہائی ہویا اینو اپنے آپ دی ہوش نہیں رہ گئی غصہ زیادہ آیا انہیں اگلے دے منہ تے چنڈ مار دیتی ہے غصہ زیادہ آیا اے دے کو پسٹل انہیں اگلے تے فائرنگ کر دیتی ہے غصہ آ گیا انہیں ماں دا لحاظ نہیں رکھیا غصہ آ گیا باپ دا لحاظ نہیں کیتا غصہ آ گیا اپنے جناب بھائیاں دا لحاظ نہیں کیتا غصہ آ گیا اولاد دا لحاظ نہیں کیتا اور او دا نتیجہ کی نکلدا جدوں غصہ ٹھنڈا ہوندا ہے آتے گیا ہے انہیں غصے وچ آ کے کسے تے حملہ کر دیتا کسے نو تھپڑ مار دیتا کسے تے فائرنگ کر دیتی ہے 2 منٹ دے غصے دا نتیجہ مدتاں جیلاں وچ سڑدا رہندا ہے مدتاں پریشانیاں اٹھاندا رہندا ہے مدتاں کیس لڑدا رہندا ہے مقدمے بازیاں چوں جان نہیں چھٹدی اوے سارا نتیجہ غصے دا ہی نتیجہ اللہ ذوالجلال ساڈیاں طبیعتاں انج دیاں بنا دے کہ سانو اپنی ذات واسطے غصہ نہ آئے تے رب دی رضا واسطے سبحان اللہ ایک دن جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی آپ دے جانثار نے داماد مصطفیٰ نے اج دشمن آمنا سامنا ہو چکا مخالف تے غالب آ چکے نے اسلام دے دشمن نو زمین تے لٹا لیا اور قریب ہے کہ دی گردن تن تو جدا کر دیتی جائے انہیں جناب علی المرتضی دے تھلے پہ آئی حضرت علی دے سینے تے بیٹھے نے اے زمین تے لیٹیا انہیں غصے وچ آ کے اے جناب علی المرتضی دے چہرے تے تھوک سٹ دیتی ہن غصہ ہور ود گیا غصہ ود گیا تے حضرت علی سینے تو اٹھ کے لمبے ہو گئے جناب دشمن قابو آیا تے جو چاہو تیرا تسی سلوک کر سکتے سو انہیں تواڈے چہرے تے تھکیا او دا علاج تے اے سی کہ انہوں چٹ ٹھہر کے مکان دی بجائے جلدی انہوں واصل جہنم کر دیتا جاندا تو ساں بجائے بدلہ لین دے او دے سینے تو اٹھ کے انہوں آزاد کر دیتا ہے گل کی ہے فرمان لگے او ساتھیو اصل وچ گل لے وے پہلا لڑدا سا پیا میں اللہ دی رضا واسطے پہلا میں دشمن تے غلبہ حاصل کیتا اللہ دی رضا واسطے میں او دے سینے تے بیٹھا سا قریب سی میں او دی گردن اڑا دیندا محض اللہ دی رضا واسطے پر جدوں نے میرے چہرے تے تھکیا نا مینوں اپنی توہین دا احساس ہویا انہیں میری توہین کیتی ہے مینوں اپنی ذات واسطے غصہ آ گیا میں تاں چھڈ دتا کتے اللہ ذوالجلال دی رضا وچ میرا غصہ شامل نہ ہو جائے
اللہ کیسے عظیم لوگ نے کہ جنہ اپنی خاطر اپنی ذات کی خاطر کدی کسی کو بدلہ لین دا سوچے ہی نہیں، اپنی ذات واسطے کدی کسی کو بدلہ لین دا اپنے دل وچ ارادہ ہی نہیں فرمایا۔ اور آؤ نا اللہ دا قرآن سماعت فرما لو، اللہ فرماندے نے ہا انتم اولائے تحبونہم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا وإذا خلوا عزوا عليكم الأنامل من الغيظ قل موتوا بغيظكم قل موتوا بغيظكم قل موتوا بغيظكم ان اللہ علیم بذات الصدور۔ اللہ فرماندے نے ہا انتم اولائے، پیچھے ایک بات چلتی آ رہی ہو دا حصہ، اللہ فرماندے نے ہا انتم اولائے تحبونہم ولا یحبونکم، اے میرے پاک پیغمبر علیہ السلام دے منن والے ہو، تسی ایسے ہو، تسی انہاں لوگاں نال محبت رکھ دے ہو، حالا انہاں دی محبت بھی اللہ لئی، انہاں دا غصہ بھی اللہ لئی، تسی انہاں نال محبت رکھ دے ہو، ولا یحبونکم، او تواڈے نال محبت نہیں رکھ دے، منافقین یہودی عیسائی او نہیں تواڈے نال محبت کر دے، وَتُؤْمِنُونَ بِالْكِتَابِ كُلِّهِ، حالانکہ تسی ساریاں کتاباں تے ایمان رکھ دے ہو، اور مسلمان آندے ہی انہوں نے نبی دا فرمان بردار آندے ہی انہوں نے جیڑا تورات تے بھی ایمان رکھ دا، انجیل تے بھی ایمان رکھ دا، زبور تے بھی ایمان رکھ دا، صحف ابراہیم تے بھی ایمان رکھ دا، حضرت عیسیٰ تے بھی ایمان رکھ دا، جناب موسیٰ دی نبوت تے ایمان رکھ دا، حضرت جناب خلیل اللہ دی نبوت اور رسالت تے بھی ایمان رکھ دا، یہ سارے رسولاں نو من دے نے، سارے نبیاں نو من دے نے، سارے فرشتیاں نو من دے نے، ساریاں کتاباں نو من دے نے، اے میرے پیغمبر دیو جان سارو وَتُؤْمِنُونَ بِالْكِتَابِ كُلِّهِ وَإِذَا لَقُوكُمْ قَالُوا آمَنَّا، جدوں تانوں ملدے نے، جدوں تانوں ملدے تے کی آندے نے، اسی تے جناب تواڈے نال دے ہی ہاں، بالکل تواڈے نال دے ہی ہیں، اور جناب سانو اپنے تو وکھ نہ سمجھو، اسی تواڈے نال دکھ وچ تواڈے نال، سکھ وچ تواڈے نال، گرمی سردی وچ اسی تواڈے نال، جناب اسی تے ہے ہی تواڈے ہاں۔ قالوا آمنا، تے اگلی گل وَإِذَا خَلَوْا عَزُّوا عَلَيْكُمُ الْأَنَامِلَ مِنَ الْغَيْظِ، جدوں تواڈے کولوں ذرا بکھرے ہوندے نے، تواڈے کولوں ذرا لامبے ہوندے نے، اینا غصہ چڑھدا ہے، اپنے ہتھاں نو دندیاں وڈدے نے، اپنے ہتھاں تے چک وڈدے نے غصے نال، انامل من الغیظ، جو عزت انہاں نو مل گئی سانو کیوں نہ ملی، جو انہاں دے حصے چایا وہ ساڈے حصے کیوں نہ آیا، جو عظمتاں انہاں نو مل گئیاں سانو کیوں نہ مل سکیاں، غصے نال اپنے ہتھاں تے دندیاں وڈدے نے۔ قرآن نے کیا کیا کل موتو بغیظکم، کل موتو بغیظکم، اور پنجابی چ دا ترجمہ بنے گا کل موتو بغیظکم، اور کنجرو اپنے غصے چ آپ ہی مر جاؤ، ہانڈی ابلے تے اپنے ہی کنڈے ساڑ دیے کسے دا نقصان ہوندا، اور سڑ دے جے سڑو مرو پہ، پر جیڑیاں عظمتاں رب نے آمینہ دے لال نو عطا فرما دیتی نے، آمینہ دے لال دے صحابہ نو عطا کر دیتی نے، اور تسی ہتھاں تے دندیاں وڈو، غصہ کرو، اپنے غصے چ مر جاؤ، اللہ ذل جلال دی قسم ہے نبی تے نبی دے صحابہ دی عظمت وچ فرق نہیں پا۔ آج بھی وہ دور ہے، کوئی یہودی عیسائی مسلمانوں دا دوست
بولو دوست اسی آنے انڈیا ساڈا دوست اسی آنے مذاکرات بھی ہونے چاہیے نے اسی آنے جناب انہوں نے بیٹھ کے گفتگو ہونی چاہیے اسی آنے نرمی پیدا کرنی چاہیے اعتماد کی فضا بحال کرنی چاہیے اسی آنے اسی کرنے بھی ہیں اور ایسے ایسے اقدام کرنے ہیں کہ جتھے ساری غیرت بھی داؤ تے لگ جاندی ہے پر او نرمی پیدا کرن لئی تیار وہ پیدا کرن لئی تیار نہیں اس واسطے انج دے دشمن نو کدی بھی نرم بن کے نہیں دکھانا چاہیے ہاں خوش نصیب بھی ہے اجے کسے حصے تک ساڈی قوم دی کہ ساڈے سیاستدان اج ہی ایک میزائل دا تجربہ کیتا تاکہ کم از کم دشمن دے سینے تے مونگ دلی جائے اور انہوں پتہ لگے کہ مسلمان جتنا بھی کمزور ہوئے مسلمان آپس دے اندر جتنے بھی تفرقیاں دے اندر اس کے باوجود غیرت مند قوم نے کہ جڑے اللہ دی رضا دی خاطر رب دے قرآن دی خاطر آمینہ دے لال دی شریعت دی خاطر اور ملک پاکستان دی خاطر اپنے گلے کٹوا دیں گے بچے ذبح کروا دیں گے لیکن نہ رب دا قرآن چھڈن گے نہ نبی دی شریعت چھڈن گے اور نہ پاکستان دی سرزمین دے آ جاؤں گے دشمن دے اکھ وچ اکھ پا کے بھاگ کرنا مومن دا شیو ہے مومن دی صفت ہے اور مومن دی خوبی ہے اللہ ذوالجلال فرماندے نے سونیا انہاں نو فرما دے کل موت بغیظکم اپنے غصے چ مر جاؤ سڑ سڑ کے مر جاؤ کل موت بغیظکم کل موت بغیظکم اور میں قربان جاواں غصہ جڑی عادت اللہ ذوالجلال والی کرام نو اپنے بندیاں دی بے جا غصے والی چنگی نہیں لگدی اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام نے فرمایا تین خوبیاں جس بندے اندر ہون گیاں کنیاں تین خوبیاں جس بندے دے اندر ہون گیاں اللہ ذوالجلال اپنی خاص رحمت وچ اس بندے نو جگہ عطا فرما دیں گے تین خوبیاں جس بندے دے اندر ہون گیاں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والی کرم انہوں اپنے خاص جوار رحمت وچ جگہ عطا کر دیں گے ایک خوبی ہے وے رب نعمتاں دے وے تے انہاں نعمتاں دا شکریہ ادا کرے یہ خوبی بھی ہر بندے چ نہیں پائی جاتی رب نعمت عطا فرمائے تے اس نعمت نو حاصل کرن دے بعد آکڑدا نہیں تکبر نہیں کردا فخر نہیں کردا بلکہ اپنے مالک دا شکریہ ادا کردا تے دوسری خوبی اے وے میرے پاک پیغمبر فرماندے نے بدلہ لے سکدا اے غصہ آ گیا کسی نے زیادتی کر لی ہے بدلہ لے سکدا لیکن انہیں معاف کر دیتا ہے اے تے تیسری خوبی ہے وے میرے پاک پیغمبر فرماندے نے غصہ آ گیا انہیں غصے وچ آ کے تے انی نہیں پا دیتی اپنے غصے تے کنٹرول کر لیا اپنے غصے تے قابو پا لیا آقا علیہ السلام فرماندے نے جڑے بندے وچ اے تین خوبیاں ہون گیاں اللہ اس بندے نو اپنی خاص رحمت دے اندر جگہ عطا فرما دیں گے اللہ ساڈے سارے دے اندر اے تینے خوبیاں پیدا فرما دے اور میں قرآن تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں اللہ ذوالجلال دے پاک پیغمبر دی زبان نبوت تو صدقے میرے آقا فرماندے نے ایک بندہ خوش نصیب بندہ غصہ آ گیا کسی بندے نے زیادتی کر لی ہے غصہ آ گیا ہن غصے تے قابو پانا ہر بندے دے بس دا روگ نہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غصہ آ گیا تے جن نے اے دے نال زیادتی کیتی ہے
گال کڈیے مندا بولیا اینو برا آکھیا اے بندہ طاقت وارے چاہے تے اینو جیلے بند کروا دے چاہے تے اینو حوالہ چ بند کروا دے چاہے تے اے بندہ اینو مار مار کے جتیاں ایدا توں کڈ چھڑے جو چاہے اے دینا سلوک کر لوے لیکن اے باوجود قدرت رکھن دے بدلا لیندا میرے آقا نے فرمایا نا پہلوان او بندہ نہیں جیڑا اکھاڑے جا کے اپنے سامنے والے پہلوان نو زمین تے گرا لے لوکی آندے نے اے بڑا پہلوان ہے بڑا طاقتور ہے اور پہلوان او نہیں اصل پہلوان اوے جنوں غصہ آئے تے اپنے غصے تے کنٹرول کر لوے اصل پہلوان ہے بندہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اینو غصہ آیا تے اے باوجود اس دے اگلے بندے کولوں بدلہ لے سکدا جویں چاہے بدلہ چکا سکدا لیکن بدلہ لیندا نہیں چپ کر رہندا ہے اینو معاف کر دیندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا محشر دا میدان لگا ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی اللہ اس بندے نو اپنے لاگے بلان گے سبحان اللہ سبحان وزیر اعظم گفتگو کر رہا ہوئے اینا اجتماع بیٹھا ہوئے تے وزیر اعظم کسی خاص بندے نو مجمع چو نام لے کے اشارہ کر کے اپنے کول بلا لے سارے لوکی ویکھن گے بڑی گل ہے یار کوئی خاص ہی تعلق ہے کوئی خاص ہی واسطہ ہے بڑی گل ہے بھائی بڑے تعلقات نے ہائے ہائے انہاں وزیراں مشیراں بیچاریاں دی کیا حیثیت او ساری کائنات دا داتا تے رب العالمین انج کر کے دنیا موجود ہے عدالت خداوندی لگی ہے اللہ سارے مجمع چوں اس بندے نو اپنے لاگے بلا لیں گے اپنے کول بلا کے فرمان گے اپنے غصے تے کنٹرول کیتا ہی نہ چاہندا تے بدلہ لے سکدا سے چاہے تے مار سکدا سے جو چاہندا کر سکدا سے باوجود اس دے بدلہ نہیں ہو لیا اپنے آپ تے کنٹرول کیتا ہی آ میریاں جنت دیاں حوراں نے جدے وال اشارہ کرے میں اوہی حور تیرے نامے لا چھڑا اپنی پسند کر لے میں قربان اللہ ذل جلال دیاں کرم نوازیاں اس مالک دیاں مہربانیاں میں اور ایسے واسطے فرمایا غصے نو قابو رکھنا اپنی طبیعت دے اندر نرمی پیدا کرنی ہے کیونکہ اللہ دا قرآن بھی کہہ رہا خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین میرے محبوبہ نرمی پیدا کرو معاف کر چھڑیا کرو اور میرے آقا علیہ السلام فرما رہے صحابیوں میری امت دے لوگو ان اللہ رفق میں پہلا عرض کیتا نا نرمی اے رب دی صفت ہے ان اللہ رفق یحب الرفق وَيُؤْتِي بِالرِّفْقِ مَا لَا يُؤْتِي اے میرے او صحابیو جانسارو ان اللہ رفق اللہ نرمی کرنے والے نے کیوں دی ہے نہیں ان اللہ رفق اللہ نرمی پیدا کرنے والے نے یحب الرفق تے اللہ نرمی نو پسند فرماندے نے وَيُؤْتِي عَلَى الرِّفْقِ مَا لَا يُؤْتِي عَلَى الْعُنْفِ اور جو نرمی چوں لبدا سختی چوں لبدا بولو سختی چوں لبدا چلو دور نہ جاؤ تسی اپنے معاشرے تے نظر مار لو ایک بندہ جاندا کسے کو ووٹ دیو جی تہاڈی مہربانی تہاڈے کو آئے ہیں تہاڈے ہمسائے ہیں تہاڈے گوانڈی ہیں تہاڈے جماعتی ہیں تہاڈے نال ساڈا تعلق ہے تہاڈے نال ساڈی رشتہ داری ہے تہاڈی مہربانی ہے دے چھڑو جی
تے بندہ سوچدا چلو یار اینے جو ترلے لین دیا منتاں کرن دیا تے چلو کوئی حرج نہیں، آخر آ جو گیا بوئے تے جو چل کے آ گیا چلو کوئی حرج نہیں۔ اے وے نرمی، بولو اے وے نرمی، ان اللہ رفق یحب الرفق، اللہ نرمی نو پسند فرماندے نے، نرمی پیدا فرماندے نے، تے جو نرمی نال ملدا سختی نال نہیں ملدا۔ نرمی نال آ کے نے ترلا کیتا، منت کیتی ہے، انہاں چلو جی ٹھیک ہے ویکھاں سوچاں گے، اگلے دن پھر آ گیا، ہاں جی دسو جی، وہ اندر چلو جی پھر تسی آ ہی گئے ہو چلو ہم دے دین، تے جے جا کے جاندے ہی بوا کھول کے تڑی لائے ووٹ دیو، نہیں تو اتنے ہی رہنا جی، ووٹ دیو نہیں تو پھر تسی بھی اتنے تے اسی بھی اتنے، پھر پتہ نہیں لگ جانا، ایمان نہ دسو کوئی لاگے لگے گا؟ ہن ہے تسی بھی اتنے اسی بھی اتنے، الیکشن تے کڈ ہاں جے اٹھن جو گا رہ گا تو پھر ساڈا نبڑے گا نا۔ اور جو نرمی نہ لبدا بولو سختی نہ لبدا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب نرمی پیدا کر دے نے، خود آمینہ دے لال نرمی پیدا فرماندے نے۔ اور ایک دن نہ اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام تشریف فرما میں تے یہودی کچھ لوگ آئے آ کے نا، قوم بڑی چول ہے، بڑی ذلیل قوم ہے، آ کے نا میرے آقا علیہ السلام نو آندے نے السلام علیکم، استغفر اللہ، السلام علیکم دا معنی بندا ہے تیرے تے موت واقعہ ہو، تے میرے آقا صلی اللہ علیہ وسلم منہ ویچی نبی نے جواب دے دیتا، تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اور کسی عام چودھری دی بیوی نہیں، امام الانبیاء دی بیوی، تے اما جی برداشت نہ کر سکیاں، فرمان دیا نے وعلیکم السلام بلعنت اللہ، اور تواڈے تے اللہ دی لعنت ہوئے تے تواڈے تے موت واقعہ ہوئے۔ میرے آقا علیہ السلام تشریف فرمانے اے جدو چلے گیا نا، آقا فرماندے نے عائشہ ایڈے غصے چ آ گئی ہیں، حضور تسا سنیا نہیں ہے نا کی بکواس کیتی ہے، کی آکھیا؟ میرے آقا فرماندے نے عائشہ سنتے میں بھی لے آئے، میں جو کہہ دیتا سی وعلیکم، آوے حکمت عملی، وعلیکم جو مینوں آکھیا جے او ہوئی تانوں، گل یہ بھی ہوئی ہے، وعلیکم السلام ولعنت اللہ، تواڈے تے موت ہوئے، تواڈے تے لعنت ہوئے، گل یہ بھی ہوئی ہے۔ میرے آقا فرماندے نے عائشہ اللہ نرم نے تے نرمی نو ہی پسند فرماندے نے۔ عائشہ میں جو جواب دے دیتا وعلیکم جو مینوں آکھیا جے او ہوئی تانوں ہوے، اللہ نرمی، لوگ اپنے اندر نرمی پیدا کرو، غصے کو لو اپنے آپ نو بچاؤ، غصہ بہت ہی بری بلا ہے۔ اللہ یہی وجہ بندہ اپنے آپ نو سمجھدا میں اعلیٰ، میں بالا، میں افضل، میں بہتر، میں انہاں نالوں برتر، لیکن انہوں پتہ نہیں نا نیویں نو پھل بہتا لگدا، کاموں کی والو نیویں نو پھل بہتا لگدا، اے گل ہر کوئی جانے، اچے رخ سرودے ایویں اور بن پھل رہن نمانے۔ احساس تفاخر پیدا ہوندا، انہاں چیزاں تو بچیا جائے، غصہ کنٹرول رکھیا جائے اور اپنے دل دے اندر نرمی پیدا کیتی جائے، اے دے نال دنیا دے اندر بھی اللہ عزتاں نصیب فرماندے نے اور کل قیامت دے دن بھی رب العالمین عظمتاں نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ قرآن یزدان شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس